السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد جل فرج قائم آل محمد علیہ السلام دعائے مالک اللہ اس پرخلوص عبادتنا اپنی بارگاہ قبول تے منظور فرماوے بانیان دی پرخلوص محنت مومنین دا ٹھرائی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے ساری دعاں دی کو دعا ساڑھے بارویں آقا دا جلد از جلد ظہور عطا فرماوے ایک صلوات پڑھو تے میں ڈیوٹی شروع کرا جی چھوالال ولایت دا فرمیندہ جڑا بندہ ساری ذات تے کھلے دل نال درود پڑھے اللہ اس بندے نو منافق نہیں ہون دیندہ بلند آواز نال صلوات پڑھو جی اللہم جڑا بندہ یہ عقیدہ رکھ دے کہ رزق اکبر دے بابے دی جتی تو لوان دے تھوڑا تھوڑا آگے آونجے دوجہ نو چھٹی جی آج تھوڑا تھوڑا آگے مہربانی کرو بلا فصل دے منہ نہ لیو تو فاصلے نہیں سڑی دے مجلس دا ماحول بن ویسی ایک صلوات پڑھو آل محمد دی ذات تھی اللہم صلی علی محمد وآل محمد نعرہ تکبیر تھوڑے نہیں کافی بیٹھے ہو بلند آواز نہ لاکھو نعرہ تکبیر نعرہ رسالت ہاتھ شکر کا حیدری صلوات پڑھو آل محمد دی ذات تھی صلی علی آستے جی نوکری شروع کریے جی صاحبان محترم موالیان حیدر قرار میں بادشاہ حسین دے تمام مدہ خانہ نہ لو چھوٹا جا مدہ خان ہون دی حیثیت دے نال کائنات دے وارث حسین دا ذکر زمانے دے سردار حسین دا ذکر بلکہ نہیں کیوں نہ کھا مملکت عزی دے پرائم منسٹر حسین دا ذکر اصول دی نماز سمجھ کے ادا کرنا چاہنا میں بادشاہ مدہ چھوٹا جا مدہ خان تمام ذاکرین دا جوڑے بردار ممبر رسول دے کھلو کے کائنات دے اس امیر دا ذکر کرنا چاہنا جڑا تراب دے مسلح دے بے کے تحت سرا دے رنگیں اچھی چل دے ہوئے پانے تے ٹردے ہوئے کیڑے نو گرزکتا کرے گئے تھوڑا تھوڑا بولے جے میرے نال مجلسہ ماحول بان ویسی شالے حد کسے کمی کمینہ دے محتائی نہ ہو منجر ذکر مظلوم کربلا دے وچ چھوڑ دن کہ کائنات دی قیمت دا جملہ جناب دی ضیافت ایمانی دی نظر کرنا چاہنا اس بادشاہ ذکر کرنا چاہنا جڑا بچپن چما دیا گوشے دہارت چ بہ کے اپنے ننے ننے ہتھاں دی نفیس انگلیاں دے نال اللہ دے لکھے ہوئے قانون دے وچ ترمیم کرن دا مکمل حق رکھدا ہوئے بولے جی یار تھوڑا تھوڑا اس بادشاہ ذکر کرنا چاہنا جڑا عدالت الہیہ تے جج دی حیثیت دے نال انبیاء دے فیصلے کرن دا مکمل حق رکھدا ہوئے اس واسطے 417 تو نوکری دا آغاز کرنا چاہنا ڈرے آل محمد سے جو تابندہ نہیں ہوتا ہر بندہ حسین دے ذکر چ آ نہیں سکتا ہر بندہ حسین دے ذکر چ بہ کے بول بھی نہیں سکتا زبانہ تو توڑے کول سرکار امام حسین علیہ السلام دیا امانتہ ہیں اسانا سرداران منے جنہ کدی امانت چ خیانت نہیں کی تھی یہ مقام ہے جتھے گونگے نو بھی زبان مل ویندی توڑی دومہ دا صدقہ بزرگو اپنی ملسہ چادرہ نہ ہونا اس زبان دا فائدہ کوئی نہیں جیڑی عمران خان دے جلسے دے بولے تے ذکر آل عمران چ نہ بولے ذکر آل عمران چ بے کے بولیا کرو توجہ ہے بلکہ کسی بھی ماحول چ بے کے علی علی کریا کرو کیونکہ جس طرح بغیر بارش دے فصل تباہ ہو ویندی ہے اسی طرح علی علی نہ کرنا نسل تباہ ہو ویندی ہے بسم اللہ درے آل محمد سے جو تابندہ نہیں ہوتا درے آل محمد سے جو تابندہ نہیں ہوتا بظاہر جی رہا ہے وہ مگر زندہ نہیں ہوتا علی مولا شہنشاہ نجف کو پیشوا مانو علی کو مان کر انسان شرمندہ نہیں ہوتا ماں حسین دی توڑتے رہے ہوئے ایک صلوات پڑھو آل محمد دی ذات تھی چلو جائے اچھی صلوات پھیری کی جھکی پڑھ دی قصیدہ جناب نے بالکل نواز جناب سید علیہ السلام دی شان دا سناون لگا تھوڑی تھوڑی توجہ کرے جی
ہاں کافروں پہ جو وحادت کی تلوار ہے، کافروں پہ جو وحادت کی تلوار ہے، فاطمہ اس ولا کی ذمہ دار ہے، کافروں پہ جو وحادت کی تلوار ہے، فاطمہ اس ولا کی ذمہ دار ہے، اس لیے خم کی وادی میں آئی ہوں میں، اس لیے خم کی وادی میں آئی ہوں میں، میری چادر علی کی مددگار ہے، کافروں پہ جو وحادت کی تلوار ہے، نعرہ حیدری۔ بی بی فضا ہاتھ جوڑ کے آکھے بی بی سرکار علی بادشاہ دی ولایت دا اعلان ہویا ہے، نبی پاک آکھے من کنت مولا فہذا علی مولا، جندہ جندہ میں مولا، ہوندہ ہوندہ سارے بولو یار، ہوندہ ہوندہ علی مولا، تے سب نے سرکار علی بادشاہ نے تحفے دیتے، سرکار دولم بھی سرکار علی بادشاہ نے تحفہ دیتا، یا علی آج دین مکمل ہو گیا ہے، تے بی بی تسا کیڑا تحفہ دیتا ہے سرکار علی بادشاہ دی ولایت دے اعلان تے، بزرگوں توجہ کرے آجے، تسا کیڑا تحفہ دیتا ہے سرکار علی بادشاہ دی اعلان ولایت تے، اس ویلے بی بی جڑا جواب دیتا، شیر چڑھا صلی اللہ کا بھی فرمایا، جب ولی نے ولا کو بدن دے دیا، میں نے تحفے میں دے دیا، بولے رے یار علی والا بولے یار، کیا بات ہے ماں حسین دی تڑ ترائی ہوئے، جب ولی نے ولا کو بدن دے دیا، میں نے تحفے میں فور حسن دے دیا، نہ رکے گا ولایت کا یہ کاروان، نہ رکے گا ولایت کا یہ کاروان، کیونکہ شبیر اس کا علمدار ہے، کافروں ماں حسین دی تڑ دراوے، ماں حسین دی تڑ دراوے ہوئے۔ ایک شعر تواڈے واسطے پڑھن لگا، ایک مجلس دے وچ چلوی صاحب کو سنے، وہ آدھے بندے نماز پڑھ سکتے نا تے اے نہیں آکھ سکتے کہ میری قبول ہے، تو جو اینجی جی بزرگو اے نہیں آکھ سکتے کہ میری قبول ہے، بندہ حج بھی کر لوے نا تے اے نہیں آکھ سکتا جی میرا قبول ہے، ٹھیک ہے جی، تے اتو نہ پڑھن دی بھی سزا ہے، توجہ میرے پاس ویکھے سزا کتھوں مل دی ہے، خالق نے سب کچھ تقسیم کیتا ہے، جناب سرور کونین اعلان ولایت تو بعد حجاب اللہ دے خیمے دے سامنے این بی بی فرمایا بابا اعلان ولایت تو بعد تواڈے چہرے تے افسردگی وہریاں، اے دساؤ افسردگی کیوں ہوئے، اس ویلے بی بی آکھیا پریشان نہ ہوا میں تے کو دساوا، ڈر منافق کی آنکھوں میں بھر دوں گی میں، اس ولایت کو باس کر دوں گی میں، بولے یار ڈر منافق کی آنکھوں میں بھر دوں گی میں، اس ولایت کو باس کر دوں گی میں، جو مسلح پہ آیا علی چھوڑ کر، جو مسلح پہ آیا علی چھوڑ کر، وہ نمازی علم کا گنہگار ہے، کافر بسم اللہ جی نوکرہ بسم اللہ ڈر منافق کی آنکھوں میں بھر دوں گی میں، چاچا جی ہاتھ کھول کے بہو فرنٹ دے بیٹھے ہو تسی، ڈر منافق کی آنکھوں میں بھر دوں گی میں، اس ولایت کو باس کر دوں گی میں، جو مسلح پہ آیا علی چھوڑ گئے، جو مسلح پہ آیا علی چھوڑ گئے،
मां हुसैन दी तड़ ते राजी होवे मां हुसैन दी तड़ ते राजी होवे अली के बुग़्ज़ में ऐसा नसीब फूट गया बुजुर्गों मेरे पास देखे अली के बुग़्ज़ में ऐसा नसीब फूट गया जहन से दामन अक्लो शऊर छूट गया अब उनकी नस्ल में कैसे कोई हलाली हो अलम को देख के जिनका निकाह टूट गया मां हुसैन दी तड़ ते राजी होवे एक कसीदा होर जनाब नु सरकारे इमामे सरकारे जनाब सईद अलैहि सलाम दी शान दा सुनावन लगा ते हुण तुसी भी थोड़ा तगड़े होके बैठे ठीक है जी हाँ उस बंदे ते राजी जात खुदा कोई नहीं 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 किस बंदे ते राजी खुदा कोई नहीं तवज्जो उस बंदे ते राजी जात खुदा कोई नहीं उस बंदे ते राजी जात खुदा कोई नहीं जिस ते राजी जिस ते राजी हसन हुसैन दिमाग कोई नहीं उस बंदे ते राजी जात खुदा कोई नहीं मां हुसैन दी तड़ ते राजी होवे जागदे बैठे हो यार केड़ी सोच गुम होया तू मेरे पास वेख मैं तो को दसावा जनाबे सईदा दी चादर कि शान दी मालके कि सलमत दी मालके ए चादर आई किथों वे देवे खुद कुरान गवाही इंदी चादर ऐश तो आई क्या बात है मां हुसैन दी दर्द राजी होवे देवे खुद कुरान गवाही इंदी चादर ऐश तो आई जेंदे साए विच पंजिया के बैठे ने इस चादर जई ऐसी हो रिदा कोई नहीं क्या बात है मां हुसैन दी तड़ ते राजी होवे किबला चाचा जी कायम दी कचहरी गाजी दा पहरा है ऐ शहर में पढ़न लगा फिर तू जाने ते अलमा वाला सखी जाने अब मैं तक दसावा जेड़ा पाक बतूल दिया से ओ जगते से फियबा से मां हुसैन दी तड़ ते राजी होवे आओ जी बाबा जी जेड़ा पाक बतूल दिया से ओ जगते से फियबा से जिस बीबी नू रब तो सरवर मंगे आए बिन गाजी दे ओंदी होर दुआ कोई नहीं इवन हच्चा किनारे हैदरी मां हुसैन दी तड़ ते राजी एक सलवात पढ़ो आले मोहम्मद दी जात दी हाँ ना बंदे आते राजी खुदा कोई नहीं ओ ना बंदे आते राजी खुदा कोई नहीं ओ ना बंदे आते राजी नॉन स्टॉप जा रहे कोई नहीं ओ ना बंदे आते राजी खुदा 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 कोई नहीं जिन्ना ज़हरा दा कीता हया कोई नहीं जिन्ना ज़हरा दा क्या बात है हया कोई नहीं जिन्ना ज़हरा दा कीता हया कोई नहीं जिन्ना ज़हरा दा कीता हया कोई नहीं जिन्ना ज़हरा दा कीता हया कोई नहीं जिन्ना सोने दे सैना लिखी हुई शेर तक जनाब नु सुनावन लगा जागे कीता हया कोई
اس بشر تے نماز بھی ناراض ہے، اس بشر تے نماز بھی ناراض ہے، جندے سجدے چکھا کے شفا کوئی نہیں، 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 جندے سجدے چکھا وہ جو جڑے غازی نے مرید بیٹھے ہو جاگے چکھا کے شفا کوئی نہیں، جندے سجدے چکھا کے شفا کوئی نہیں، جندے سجدے چکھا کے شفا کوئی نہیں۔ آکھے غازی دا جھولا جھولا کے حسن، آکھے غازی دا جھولا جھولا کے حسن، ایڈا سونا کسے دا پھرا کوئی نہیں، ایڈا سونا کسے دا پھرا اچھا کہ حیدری بس لوٹو تو برکات علی و بطول کو، قیدی بنا کے لے چلو آل رسول کو۔ آؤ چند منٹ رال کے سن رو لیے، جڑی ہر موڑ تے ادری مسلمانوں میں باغی دی نہیں نمازی دی بھائینا۔ وقت وہ سجاد نے کیسا وہ گزارا ہوگا، نام جو زینب کا لوگوں نے پکارا ہوگا، نوکے نزا پہ بہانے لگے آنسو مولا، جب سکینہ کو کسی شخص نے مارا ہوگا۔ پردہ پہ آئے امت ویر بچاون کی تھے، کیا کہہ جی امتوں ویر بچاون کی تھے، امتوں ویر بچاون کی تھے، تیرے یہ اہل بین گلیں دی، اوہ کدی شہر مدینہ کعبہ کربل رہی جائیں تبدیل ہے کر لے مت پاسے نہ سجاد بیٹھا ہوئے۔ کدی شہر مدینہ کعبہ کربل رہی جائیں تبدیل سن کے وہ جتھے ہر ایک شہر چویر دکاتے تے بہو رہی ہے راہ گلیں دی، او جڈا امت نے کربل وہڑ لے آ رہی ہے ہاتھی افسوس افسوس ملے دی۔ سونا رنے ہو ماں حسین دی توڑے تے راضی ہوئے 2 یا 4 منٹ میرے پاس ویکھے جے، کوفے دی شاہی مولا علی اپنے پتروں صدیہ سے، مولا علی فرمایا میرے لائق پتروں میں علی دا دل چاہندہ ہے جو میڈا بخت میڈا من میری دھیاں وے گھنن، لہذا وطن تے ونجو میری دھیاں کو گھن نہ ہو، مگر وطن ونجن تو پہلے میں علی دی چند وسیطہ یاد رکھے جے۔ بابا حکم سرکار علی بادشاہ فرمایا پترو جڑا سفر کرنا ہے تے 3 میلوں تو بعد سفر نہیں کرنا، کیونکہ میری زینب کڑا سفر ہی نہیں کی تھی۔ ہائے کر لے متا پاسے نالو سجاد بیٹھا ہوئی، کیونکہ میری زینب کڑا سفر ہی نہیں کیتے تے پترو دوسری گل جو رات نو سفر کرنا ہے ڈی کو آرام کرنا ہے۔ مولا علی پتر ٹر پین آئے نے وطنہ تے آکے بہنی کو بابے دا پیغام سنایا ہے، یا او سین دی آمد ہوئی ہے جڑی پتھر جھال کے بھی بد دعا نہیں کریں دی۔ اس ویلے سے یہ شبیر آکھیا زینب بہن آنا محمل تے سوار ہو، بی بی سین نہیں بولی۔ وقت مولا حسین آکھیا آنا زینب بہن محمل تے سوار ہو، وقت میری سین نہیں بولی۔ وقت امام حسین علیہ السلام فرمایا آنا زینب بہن محمل تے سوار ہو، اون ویلے میری سین رو رو دی شبیر ویر تسا جو مینو آدے پہ بار بار محمل تے سوار ہو محمل تے سوار ہو، مینو اے دسو محمل سڑین دے کس نے؟ میری سین محمل دے وچ نہیں سوار ہوئی ہے جویں قرآن دے وچ آیت دا نزول ہوندے، مختصر جا قافلہ ٹر پیا، یا جناب زینب دے محمل دے وچ روڑ دا آواز بلند ہے۔ سرکار امام حسن علیہ السلام جلدی دے نال محمل دے قریب ہے آکھیا زینب بہن جے محمل تو تھک پئی ہو تے وقت آرام چا کرو۔ اس ویلے میری سین آکھیا حسن بھیرا اگر میں رومن دا وجہ چھڑا ساواتے ناراض نہ ہو سے، او ویلے میری امام حسن علیہ السلام فرمایا زینب بہن
اگر تو رومن دی وجہ ڈساوے تے جا پھرا تے میں جی بہن وت حسن تے ناراضگی کا دی ڈسا تے صحیح روندی کیوں ہے اون ویلے میری سین رونی ہے رو رو کیا دیا حسن بھرا اگر ناراض نہ ہوو تو ایک واری اپنا گھوڑا کلثوم بہن دے در چ بھیج شبیر دا گھوڑا میرے در چ بھیج کیونکہ اج تیسرا روز ہو گیا میں حسین دا چہرہ نہیں ڈٹھا اس علاقے لے ہن تو صاف اندازہ لاؤ جڑی بہن بھرا دے 3 دن دا سفر بھرا دے چہرے ویکھن تو نہیں بغیر کر سکتی اللہ جانے ڈاہویں دے ڈی کھنڈے خنجر دی تیرا ضربہ نال تسا کیویں مریدا دے دی رہی ہے جڑی آدھی رہی ہے نہ مارو میری پیکی ٹیک سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو قبلہ رب کعبہ دی قسم سفر کرنے جس ویلے کوفے دے شہر دے باہروں آئے نا مولا علی کو اطلاع ملی مولا علی جان کے رات دی طریقے دا انتظار کیتا اس علاقے والا جو مولا علی کوفے دے شہر دے باہروں آئے ہک ہک دی دے سر تے چادر ہٹا کے سرا دے بوسے لے کے دن میری لائق دیاں تھک نہیں تے پئیاں اس ویلے بی بی زینب آدی بابا توڑے جو آرام دا سوارے ہیں ساڈے بھرا بھی ساڈے نال ہیں مگر تیری تھی ڈاڈی تھک پئیے اس ویلے کڈا نہ روون والے علی دی اکھیاں نہیں سامنے دے بدل ہیں تھیاں دا سر چونکے آدھے پیو صدق ونجے تکلیفاتو تے میڈی چوپ پر دے سنے تھیاں 1400 میل دا پند کر سو جڑا نال بھرا دے گئیاں اللہ واسطہ اگلی گل سنے آئے ہو تسا نکھڑ کے مرنا وہ ایک بیتو کبرا ہک جانا رہیا او میں کرائی آن تلا دے سڑیوں پتھر جلے دیا رہیا اگلی گل سنے مک گئی میری مجلس مولا علی علیہ السلام محمل دی مہار نپی کوفے دے شہر دے وچ داخل ہوئے نے جو مولا علی فرمایا زینب تھوڑا جا محمل تو پردہ ہٹا اے صدر بازار ہے شاہ کوفے دا او سامنے دربار ہے اس ویلے میڈی سین تڑپیے رو رو کیا دی بابا دربار تے بازار لوگ پترہ کو دکھیں دین میں تے جڑی تھی نا بابا دربار بھی آونا پوسی اس ویلے بی بی آدھی بابا میڈا جرم اس ویلے میڈا امام فرمایا تھی میڈی تھی نہیں تیڑی ماں بھی دربار گئی آئی اس ویلے میڈی سین رو کیا دی بابا جڑا میری ماں دربار چ گئی ہوں دا بھرا کوئی نہا میرا تے غازی جی اویرے اس ویلے میڈا امام رنائے رو رو کیا دے ہوں دے آرزی مان بھراوا دے تے چند روزہ دیا شایا آیا ویندن وقت شریفاتے آوین دیا ہن تن آیا اگلا وین سنے آجے جنہوں کرا وہ جڑی عورتیں درخواست دگن کے تیڈی کرن زیارت آیا اوئی عورت تے کو پتھر مرے سن تیڈے نال حسن پر سیدہ دے تے قیدوں کے بازارہ چرلنے تے بازارہ چرلنے تیڈے نال پھرا نہ ہو سے بابا فقیر سے ہے نا اے ذرا کر دے صحیح